او بال نوں سکول بھکھے بھانے نوں گھل چھڈے، اوہنوں تے ناشتہ کرا لویں، ٹائم نال جو اٹھ پویں تے ناشتہ کر کے نا چلا جاوے۔ تیریاں گلاں دی تاں مینوں سمجھ نہیں آندی۔ میں اوہنوں پیسے دے کے گھلیا بئی توں بسکٹ لے کے کھا لویں۔ ہاں، الٹا مینوں سمجھ نہیں آندی، بھکھا بھانا توں گھلیا تے سمجھ ہی تینوں نہیں آ رہی۔ میں تاں تیریاں گلاں توں ہی رہا۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ باؤ، کی حال ہے؟ ٹھیک ہے، شکر ہے اللہ دا۔ تے کیویں آ گئے او صبح نال تے؟ اے شہیدیا، اے جیہڑے صبح صبح بندے چلھے تے آ جاندے نے نا، مینوں اے ذری وی نہیں چنگے لگدے۔ منہ چک کے آ جاندے۔ تھوڑی گل نا حوصلے نال کریندی ہوندی ہے۔ تے اسلم، توں کیوں آ گیا؟ جدوں اپنی گل ہی مک گئی ہے تے توں کیوں آیا ساڈے کول؟ باؤ، میں تیرے نال منت کرنا، میرا پتر توں علاوہ گزارا کوئی تے میرا پتر مینوں دیو چا تسی۔ گل سنو نا اسلم میری، او نکا جیہا ہیگا سی تے میں تہانوں دے چھڈیا آ۔ ہن او 10-12 سالاں دا ہو گیا وے، تے ہن میں واپس لے آئی آں تے میں تاں لوں پٹ کے وی نہیں دینا۔ اسلم، میری گل سن، او اوندی ماں ہے، ٹھیک ہے نا؟ اس توں ہٹ کے جیہڑا ساڈا پتر ہے نا، اوندے توں بعد ہن ساڈا گزارا ہی کوئی نہیں، ٹھیک ہے نا؟ تے اسی بھائی جان جیہڑا نا تیری کوئی گل نہیں سننی۔ یار باؤ، گل پتہ کی، بئی مینوں تساں دتا او رب ناں دا۔ ٹھیک، تے میں گھر جانا تے گھر مینوں سنجا سنجا لگدا۔ تساں اللہ دے ناں دا دتا تے ہن تسی میرے کول واپس لے کے۔ جدوں رہندا ہی نہیں تیرے کول، خوش ہی نہیں رہندا، تے دس اسی کی کریے؟ اسی اپنے گھروں اوہنوں کیویں کڈھیے؟ یار، تسی اوہنوں گھروں کڈھو تاں کیوں نہیں جاندا میرا؟ جدوں او نہیں جاندا تے اوندی ماں بیٹھی، میں بیٹھے، ساڈا دل وی ایویں وڈھیندا۔ جس ٹائم آہندا کہ ابو میں نہیں جانا، امی میں نہیں جانا، او ترلے کردا۔ اگر توں کوئی چنگا سلوک کرے ہاں تاں او خوش ہووے ہا تیرے تے۔ بھائی، میں تاں گل کرساں سدھی۔ او تاں جاندا ہے تے میں اوہنوں بالکل وی نہیں جان دینا شانی اپنے پتر نوں۔ میں تاں بڑا اوندے بغیر گزارا کر لیا وے۔ سمجھ آئی ہے؟ یار ٹھیک ہے، توں اوہنوں 12 سال سانبھیا، ٹھیک ہے نا، لیکن او پتر تاں ساڈا ہن او جوان ہو گیا، ایہو کچھ ہی ہوندا، ہور کی ہے؟ یار، تساں مینوں ایڈا سارا دتا، ہن جد کرن کماون والا ہو گیا، تساں اوندی کمائی دے بھکھے ہو گئے جی۔ تے یار، اسی 12 سال ہو گئے ویہندے پئے اوندے، جیہڑے اللہ دے بندے پریشانیاں دن کٹے۔ تے توں جدے جانا ہے نا میرا ویر، اگر جا۔ ہور کم ہی کوئی نہیں، ایسے صبح صبح آ گیا دماغ خراب کرن کے۔ بھائی اسلم، بھائی اسلم، کی گل ہے؟ خیر ہے تے کیوں روندا پیا توں؟ حوصلہ کر، توں تاں اٹھیں وی نہ، اتھوں اٹھ، اتھوں اٹھ۔ نہ، بس تک۔ ایہہ ظالم دنیا انج ہی کردی اے، تے حوصلہ کر۔ بالکل سانوں پتہ اے، تیرے کول اولاد کونی اے تے توں ایڈے کو نوں سانبھ اے۔ یار، میں حوصلہ کیویں کراں؟ ایڈا سارا میں سانبھیا، جدوں کرن کماون والا ہو گیا نا، میرے کول کون اے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے اسلم بھائی، توں انہاں دا کوئی منت ترلا کرنا سی۔ یار، منت ترلا میں بڑا کیتا، ہتھ وی جوڑے نیں میں، پیر وی پھڑے نیں، ہن نہ منن تے دس میں کی کراں؟ یار، کی افضل بھرا انہاں نوں راہ پچھسی؟ میں گھر جانا تے مینوں گھر کھاون نوں آ۔ اگے تینوں پتہ میں گھروں دکھی آں، اتوں ایہہ بھرا مینوں ہور دکھی جا کیتا پتر نے۔ اوئے ہوئے، ظالم کیڈی دنیا اے۔ ایہہ اوہنے وچارے نکے جیہے نوں لے کے پالیا۔ اوہ بھرا ایڈا ظلم کیتا، جس لے اوہ سہارا بنن the time آیا، اوہنے بھرا کول پتر کول۔ اے اسلم بھرا، اتھاں اٹھیں وے نا، اتھاں اٹھیں، اتھاں اٹھیں میرا بھرا، چپ کر، تگڑا ہو، نہ رو، نہ، نہ یار، نہ یار، نہ۔ نہ یار، نہیں تاں مینوں وی روون آندا پیا۔ چپ کر، آ چل، تینوں پانی پونی پیانا، ناشتہ کرانا، تے تگڑا بڑیا، آ جا، اللہ چنگی کرسی۔ کی حال ماریا؟ ٹھیک ٹھاک۔ کدھر چلی ایں؟ میں یار، اوہ کوثری نہیں؟ ہاں جی۔ اوہ کپڑے منگ کے لے گئی سی، آہندی میں شادی تے جانا، اوہ لین چلی آں۔ تے تینوں پتہ تے ہیگا اوہدے کیویں دے لچھن نیں۔ اوہ اک دن کپڑے پا لے، 8-8 دن لاہندی نہیں۔ چلو دفع ہووے، لیکن اوندا کم سی، مینوں واپس دے کے جانے، انے دن ہو گئے نیں۔ تے انے دن نظر نہیں آئی، کتھے گئی سی؟ میں اپنی نانی ہوراں کول گئی سی ملن۔ ہور نانی دی سنا، سب سارے ٹھیک نیں، اللہ دا شکر۔ اپنی سنا۔ میں وی ٹھیک ہاں۔ توں کدھر؟ مینوں نا ادھر کم سی تے میں ادھر چلی ہاں۔ اچھا۔ چلو۔ ہور بچے ٹھیک نیں؟ ہاں، سب۔ چلو ٹھیک ہے۔ نی کوثری۔ کی گل اے؟ کی حال اے؟ ٹھیک ہیگی آں۔ ہور سنا؟ شکر اے اللہ دا۔ اچھا یار، انے دن ہو گئے نیں، کپڑے ہی دے آویں۔ میں فیر آنا ہی پیا نا، جیہڑی شے لے جا فیر دیندیاں ہی نہیں۔ جا جاندے کپڑے لے تاں آئی ہیگی نا، اوہ مینوں پورے وی نہیں آئے تے چفیر منگروں ہی لگی آئی اے۔ پورے نہیں آئے تاں میری کی غلطی؟ میں دے دتے، میں تاں کوئی انکار نہیں کیتا۔ تینوں نہیں پورے آئے تاں توں مینوں واپس تاں کر سکدی۔ تے میں واپس کر آندی، توں تاں منگروں ہی لگی آئی ایں۔ او میرے کول کپڑے کوئی نہیں آ، مینوں 8 دن ہو گئے اکو سوٹ پایا۔ اکو سوٹ پایا؟ کی گل اے، تیرے کول دو سوٹ سن، ہور تیرے کول سوٹ ہی کوئی نہیں ہیگے؟ چار ہن یا دو ہن، توں اوہ چھڈ، توں میرے سوٹ کدوں پھڑانے نیں، مینوں ایہہ دس دے۔ تے میرا منڈا آ جاندا نا، اوہدی میں وردی دھونی ہیگی تے تیرا وی سوٹ دھو کے دے آواں گی۔ بس کر کوثری، کیہڑا تیرا منڈا؟ میں تاں اج تک تیرا منڈا کوئی نہیں ویکھیا۔ نہیں، میرا منڈا ہیگا سی تے میں چھوٹا ہوندا ہی اپنے جیٹھ نوں دے دتا سی۔ اچھا۔ تے ہن 12 سالاں دا ہو گیا تے میں واپس لے آندا وے۔ توں نکا مطلب جمدا انہاں نوں دے دتا تے ہن توں واپس لے رہی۔ آہو، میرا نہیں دل کردا گوارا کہ اوہ رکھن۔ یار، توں بڑا ظلم کردی پئی ایں۔ انہاں چھوٹا جیہا اوہنوں سانبھیا پالیا، اس توں بعد اوہدی بیوی مر گئی اے، ہن توں اوندا بیٹا وی لے لیسیں تاں اوہ کی کرے گا بندہ؟ ظلم ہیگا یا نہیں ہیگا، جا توں اپنا کم کر۔ میرا پتر سی، میں اپنے گھرے لے آئی ہاں۔ چل جا، ٹردی بن۔ مینوں اس گل نال کی، لیکن اللہ دے قہر توں ڈر، یا تاں فیر توں اودوں ہی نہ دیندی، عجیب لوگ ہو۔ اللہ دا خوف سانوں ہی آندا اے، اوہنوں نہیں آندا جنوں اساں اپنا پتر دے چھڈیا آ۔ پتر دے چھڈیا، مینوں کی اے، ٹھیک اے، جا۔ آ گئی ایتھے گلاں بنان۔ میرا میرا پتر آ گیا۔ کدھر آیا؟ میں تے لبھ لبھ کے ادھر آئی ہیگی آں، کدھر آیا ہے؟ میرا پتر آ گیا۔ چل آ گھر چلیے۔ بھرجائی، آ گیا، ہن حربہ چھڈ۔ چل چھڈ نا، چھڈ، چھڈ یار۔ میرا پتر آ گیا۔ نہیں، میرا پتر۔ چل چھڈ۔ میرا پتر آ گیا۔ شہیدیا، میں تینوں کہیا سی نا کہ شانی ادھر چلا گیا اسلم ولے، تے ایہہ ویکھ لیندے کرتوت۔ توں صحیح کہیا کوثری، لیکن ہن اینوں لے جانا نا، تے ہن آکھیں دوبارہ آئے۔ مینوں کسے گل دا وی نہیں پتا۔ چل وے ٹر ادھر گھر۔ ابا، میں تینوں نہیں چھڈ کے جانا۔ پتر، ہن مینوں مار کے تینوں لے جاسن، ایویں نہیں لے جاندے۔ تیری کی جرأت ہے، توں نہیں جان دینا؟ چھڈ اینوں یار۔ مارنا پیا تے مار کے لے آیا۔ چھڈ پروں۔ سمجھ آئی، میرا پتر ہے۔ چھڈ پروں۔ شہیدیا، کی ہو گیا جی؟ کیوں لڑدے پئے جی؟ کی ہویا؟ یار، ساڈا منڈا ہیگا، ٹھیک ہے؟ یار، اینوں چا پٹ کے تے صاحب دے کول رکھ۔ میرا پتر اور میرے کول آ کے توں زبردستی کھوون آ گئے جی۔ اک منٹ، اک منٹ، اتھے کھلو، اتھے کھلو۔ میری گل شہیدیا، یار، اک منٹ صبر کر جا، کی ہو گیا نے؟ میری گل، ہاں جی۔ ایہہ چھوہر تاں تسی اینوں نہیں دتا ہویا سی؟ یار، دتا ہویا سی، ٹھیک ہے، لیکن ہن ایڈا وڈا ہو گیا، ہن ظاہر گل ہے، سانوں وی ایندے گھر دے وچ ضرورت ہے، ساڈا وی پتر ہے۔ اچھا، تے جدوں پہلے ایہدی عمر کنی ہے، مینوں ایہہ دس پہلے۔ 12 سال ایندی عمر۔ تے پہلے ستے ہوئے آ تسی؟ یار، ستے نہیں، لیکن ہن بھرا اسی ایہہ تاں نہیں نا کہ ایہہ پکا ہی اوہنوں جٹ ہو جاوے۔ ساڈے یار کلیجے دا ٹوٹا ہیگا۔ تہاڈے کلیجے دا ٹوٹا ہے نا، تے ایس ٹائم اوہدے وی کلیجے دا ٹوٹا بنیا ہویا ہے۔ میری گل سن، تسی اللہ واسطے دتا ہا، ٹھیک ہے، تے تہانوں کوئی شرم آندا پیا بھئی اوہدے کول کھوہندے پئے جے؟ یار، اسی اللہ کول معافی منگ لیساں، بہرحال اسی لے جانا ہے۔ کہ اللہ کول معافی منگ لیساں۔ تسی ایہی کرو نا بھئی اوندا جیہڑا 12 سالاں دا ہرجانہ ہے نا، اوہ اوہنوں چا دیو تے چھوہر لے جاؤ۔ لے، آہ نویں گل سن لو، فیصلہ ہویا پیا نے۔ ایہہ طریقہ ہیگا، ایہہ لوکاں نے طریقہ پھدیا ہے۔ جدوں بچے جوان ہو گئے، چلو جی واپس آ جاؤ۔ ٹھیک ہے، کوئی خدا دے خوف توں ڈرو۔ ٹھیک ہے جی، اینوں تسی لے جاؤ، اوتھے جا کے اینوں کچھ ہو جائے فیر؟ میری سن گل، جے کوئی تینوں 2-4 ہزار اسلم نے دے دتا ہے نا، تے اوہنوں اونج کھا، لیکن فیصلے ساڈے کول نہ سانوں سنا، ساڈا بچہ، اسی اینوں لے کے جانا۔